الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. رضي الله عنهم ورضوا عنه. واجب الاحترام صاحبین محترم، الحمدللہ سالانہ عظمت صحابہ عظیم الشان کانفرنس اپنے کامیاب ترین لمحات گزار کے اختتام دی طرف رواں دواں. اللہ جل جلال و کرام دی رحمت اور توفیق نال تساں کتاب و سنت دے اس پیغام نو مرکزی جمعیت اہل حدیث دے اسٹیج تو الحمدللہ علماء کرام نے پوری دیانت داری نال کتاب و سنت دے اس پیغام نو تواڈیاں چوہلیاں دی زینت بنایا اور مبارکباد دے مستحق نے مرکزی جمعیت اہل حدیث دے ذمہ داران بیگم کوٹ دی اس عظیم الشان کانفرنس دے میزبان اور برادر مکرم حضرت حافظ بابر فاروق رحیمی اور انہاں دے رفقا، اللہ ان سب دیاں محنتاں نو اپنے دربار اندر قبول فرمائے. میرے بھائیو، میرے برادر، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ دی جماعت، او جماعت جنہاں نو اللہ نے اے اعزاز اور شرف عطا فرمایا. اسی جتنے اعمال کرنے ہیں، قرآن پڑھنے ہیں اللہ راضی ہو جائے، نمازاں پڑھنے ہیں اللہ راضی ہو جائے، مسجدہ بنانے ہیں اللہ راضی ہو جائے، مدرسے چلانے ہیں اللہ راضی ہو جائے، رفائے عامہ دا کم کرنے ہیں اللہ راضی ہو جائے. پر میرے بھائیو، ایک بات ذہن نشین فرما لو، ساڈے کول کوئی گارنٹی نہیں کہ میں اینے حج کیتے نے اللہ میرے تے راضی ہو گیا نے، میں اینے عمرے ادا کر لے نے اللہ میرے تے راضی ہو گیا نے، میں اینیاں مسجداں تے مدرسے بنائے نے واقعی اللہ میرے تے راضی ہو گیا نے، میں جناب ہر سال عمرہ ادا کر کے آنا اللہ میرے تے راضی ہو، کوئی گارنٹی نہیں. ہاں البتہ اس نے زن رکھیا جا سکتا ہے کہ اللہ جل جلال ولی کرام ساڈی جو ساڈیاں محنتاں نو، ساڈیاں عبادات نو اپنے دربار قبول فرما کے تے ساڈے تے راضی ہو جان گے. اور انہاں دی عظمت تے اور انہاں دی شان دے کیا کہنے کہ جڑے زمین تے چل دے نے اور اللہ ذل جلال انہاں دے بارے قرآن دے اندر اعلان فرما رہے نے. اللہ ذل جلال فرماندے نے والسابقون الاولون. جاندی جاندی واری دی سبحان اللہ کہہ دیو، کہہ دیو آندے نے اخیر، آندے نے اخیر چنگی ہونی چاہی دی ہے، اللہ کسے دی اخیر نہ پیڑی کرے. تے جاندے آجا ماشاءاللہ تسی جس سوق جس محبت دے نال تشریف فرماؤ، اللہ حضور جلال دے قرآن دا پیار، حضور دی سنت دی محبت، صحابہ دی عقیدت لے کے بیٹھے ہو. تے ایک دفعہ جاندے آ جاندے آ اسٹیج سیکٹری صاحب فرما رہے سن، بلا بلا تاخیر
میں سوچ رہا سا پانچ گھنٹے بہن تو بعد بلا تاخیر تے جے تاخیر ہوے تے پھر تے اگلے دن تے گل پہ جائے غور کرے آدے ماشاءاللہ علامہ موسم علی ظہیر حفظہ اللہ اللہ انہاں نوں صحت نال لمبی زندگی عطا فرمائے بڑا پر مغز اور بڑا جاندار خطاب فرمایا ایک دو ایت سماعت فرما لو اللہ ذل جلال فرمان دے نے والسابقون الاولون کہہ دیو تو آڈی آواز کم از کم چلو شدرے نہ جائے تے اسٹیج تک آنی چاہیے کہو سبحان اللہ فرمایا والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم باحسان رضي الله عنهم ورضوا عنه واعد لهم جنات تجري تحتها الانهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں کہ تیرا رب العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا اعلان عظمت دا اعلان فرمایا نا اللہ ذل جلال ولی کرام نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا اس انداز نا تذکرہ فرمایا فرمایا فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اِهْتَدَوْا لوگوں ایمان لیا نہ ہوئے ابو بکر دی طرح ایمان لیا نہ پیارے عمر دی طرح ایمان لیا نہ عثمان و حیدر دی طرح ایمان لیا نہ اور ایک بات اور ذہن نشین فرما لو کوئی میرے یار سجن ساتھی دے بارے گل کرے او دا دفاع میں کرنا وا کوئی حضرت موسم علی ظہیر دے ساتھی دے بارے بات کرے او دا دفاع او کردے نے کوئی رحیمی صاحب دے ساتھی دے بارے بات کرے او دا دفاع او کردے نے کوئی تواڈے سجن دے ساتھی دے بارے گل کرے دفاع تسی کردے ہو کوئی علامہ شہید دے بارے گل کرے دفاع اسی کرنے ہاں کوئی حضرت یزدانی شہید دے بارے بات کرے دفاع اسی کرنے ہاں کوئی شہداء اہل حدیث دے متعلق بات کرے دفاع اسی کرنے ہاں کسے دا دفاع ہائی کورٹ دا وکیل کردا ہے کسے دا دفاع سیشن کورٹ دا وکیل کردا ہے کسے دا دفاع سپریم کورٹ دا وکیل کردا ہے مینوں رب ذل جلال دی قسم ہے پیغمبر دے صحابہ دی جماعت ہوے کہ جنہاں دا دفاع کائنات دا رب کردا ہے پے رب العالمین دفاع کر رہنے حضر اللہ دا قرآن سماعت فرما لو اللہ ذل جلال فرما دینے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُوا كَمَا آمَنَ السُّفَهَاءُ فرمایا جدو انہاں نوں اے گل آکھی جاندی ہے ایمان لے آؤ انہاں لوگاں دی طرح یعنی پیغمبر علیہ السلام دے صحابہ دی طرح انج دا ایمان لے آؤ تے جواب کی دین دے نے آدھے نے کہ آسی نعوذ باللہ انہاں بے وقوفاں دی طرح ایمان لے آئیے استغفر اللہ العیاذ باللہ عرشاں تو آواز آندی ہے اے میرے محبوب پیغمبر جے انہاں نوں کہہ دیو الا انہم ہم الصفہاء نبی دے یاراں نوں بے وقوف کہن والے آپ بولو آپ تواڈے چ بھی گڑبڑ لگدی اے پئی بولو آپ آپ بے وقوف نے نبی پاک علیہ السلام دے صحابہ دا دفاع کائنات دا رب کردا اے بیار اور میں قربان جاواں وجہ کی اے اے او خوش نصیب لوگ نے جنہاں سامنے بہ کے آمینہ دے لال دا بیان سنیا انہاں سامنے بہ کے آقا دیاں آوازاں سنیاں اور میں کہا کرنا وا اج اسی بڑے فخریاں انداز دے نال آنے آ کوئی آندا لو جناب
میں بڑا خوش نصیب ہوں، میں شیخ الحدیث مولانا محمد عبداللہ رحمت اللہ علیہ انہاں دے سامنے بیٹھ کے انہاں دا بیان سنیا، اوہی آندا میں بڑا خوش نصیب ہوں میں حضرت سلفی صاحب دے سامنے بیٹھ کے انہاں کولوں حدیث پڑھی تے سنیے، اوہی آندا میں بڑا خوش نصیب ہوں میں حضرت گوندلوی رحمت اللہ علیہ انہاں سامنے بیٹھ کے حدیث پڑھی تے سنیے، اوہی آندا میں بڑا خوش نصیب ہوں میں خطیب پاکستان حضرت شیخ پوری رحمت اللہ علیہ مناظر اسلام انہاں دے سامنے بیٹھ کے انہاں دے بیان سنے نے، کوئی آندا جی اسی بڑے خوش نصیب ہاں اسا حضرت علامہ شہید دے سامنے بیٹھ کے انہاں دیاں واضح سنیا نے، اسا حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دے بیان سامنے بیٹھ کے سنے نے، اور بیگم کوٹیو لاہوریو کوئی شک نہیں بڑے اعزاز دی بات ہے، پر انہاں دی قسمت دے کے آن کہنے جنہاں سامنے بیٹھ کے قرآن آمینہ دے لال کولوں سنے آئے، انہاں دی عظمت دے کے آ کہنے جنہاں سامنے بیٹھ کے آویندے ہو نا استاد صاحب سبق پڑھان واسطے اپنی نشست تے بیٹھے نے، اوتے سجے وی شاگرد نے کھبے وی شاگرد نے چار چوفیرے شاگرداں دیاں لائناں لگیاں نے، قرآن و حدیث دا سبق حاصل کر دینے پیر میں تینوں 1400-1450 سال پیچھے لے جاواں مسجد نبوی دے اندر درمیان اندر مصطفیٰ چار چوفیرے نبی دے یار، درمیان اندر مصطفیٰ چار چوفیرے نبی دے صحابہ، درمیان اندر مصطفیٰ چار چوفیرے یاران مصطفیٰ، اور صاحب دل نے اپنی محبت و عقیدت دا کیمرہ فٹ کیتا، آندا بن دیکھ فدا ہے اسا مصطفیٰ نو ویکھیا، بولو ویکھیا، کسے بریلوی کسے دیوبندی کسے شیعہ کسے آلِ حدیث اساں نبی پاک علیہ السلام نو ویکھیا نہیں، اس دے باوجود ساڈی عقیدت اے وے ساڈا پیار تے محبت اے وے، کوئی ساڈے باپ نو گالی کڈے شاید برداشت ہو جائے، ساڈے بھائی نو مندا بولے شاید برداشت ہو جائے، آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی ہووے، گئے گزرے تو گیا گزریا مسلمان ویر، پیارے پیغمبر دی شان اندر ایک رائی دے دانے برابر ویر، گستاخی برداشت نہیں کر سکدا، حالاں اساں نبی پاک نو ویکھیا نہیں، اور میں تے کہا کرنا وا بلال ایویں نہیں تپدیاں ریتاں تے لیٹیا، بلال ایویں نہیں اگ دے انگاریاں تے جلدا ریا، جناب خبیب ایویں نہیں سولیاں تے ٹنگے گیا، بی بی سمیہ دے جسم دے ایویں نہیں ٹکڑے کر دیتے گئے، زنیرہ نے اپنیاں اکھاں وچ لوئے دیاں گرم سلائیاں ایویں تے نہیں نہ چلوا لیاں، وجہ ایویں اوناں محبوب خدا نو ویکھے آئے بن دیکھے فدا ہے، ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، جب زلف کا ذکر جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا، گل بڑی پیاری کر دے لے، ایک سمت عمر ایک سمت علی، ایک سمت عمر ایک سمت علی، صدیق ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ ان جگمگ جگمگ لاہوریو ان جگمگ جگمگ، تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا،
इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा। और वो बकरो उमर, वो बकरो उमर, मेरे भाई मेरे बरादर, गल नोट करने वाली जे एक मसलक आले हदीस दा पैगाम अपने पल्ले बन के ले जाओ। अल्लाह दी कसम जनाबे अबू बकर सिद्दीक अगर साडे सिर दा ताज ने ते जनाबे अली भी साडे सिर दा ताज ने, प्यारे उमर अगर साडे सिर दा ताज ने, हसनैन करीमैन भी साडे सिर दा ताज ने, मां ऐशा सिद्दीका साडे अखां दा चैन ने, ते सैयदा फातिमा भी साडे दिल दा करार ने, जे नबी दे सारे सहाबा जन्नती ने ते बोलो आहले बैत भी, नबी दे सारे सहाबा जन्नती ने ते आहले बैत भी जन्नती ने। जेड़ा नबी दे सहाबा दे बारे अपनी जबान नू हरकत देवे ओनू अपने ईमान दी फिकर कर लेनी चाहीदी है, और जेड़ा नबी दे आहले बैत दे बारे अपनी जबान नू हरकत देवे ओनू भी अपने ईमान दी फिकर कर लेनी चाहीदी। कौन यारा ने मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम, और मैनू याद आया नबी अलैहि सलाम ना एक दिन मस्जिद नबवी दे अंदर इंज सहाबा दी जमात है, सज्जे हाथ विच सिद्दीक दा हाथ है, खब्बे हाथ विच जनाबे उमर दा हाथ है, ते मेरे आका फरमांदे ने आज जिवें आज असी इकट्ठे आ ना, हा कज़ा नुबासो यौमल कयामा, जिवें अज इकट्ठे हाँ इवें असी कयामत नूं इकट्ठे उठाए जावांगे। और अगली गल इह कि नबी अली सलाम फरमाते ने असी उठांगे फिर बकी वल जावांगे, जिन्हों जन्नतुल बकी आंदे ने, बकी दा कब्रस्तान उधर जावांगे, सहाबा साथियां नूं नाल लवांगे। और मैं कहा करना मुस्तफा उठणगे, सिद्दीक फारूक उठणगे, नाल ही बकी दा कब्रस्तान हजूर तशरीफ ला जाएंगे, परवानियां नू नाल लेंगे, नाल प्यारे उस्मान नू लेंगे, ते कोलोई अलामा एहसान नू लेंगे, प्यारे उस्मान नबी दे नाल। और किस्मत दी बात है, जन्नतुल बकी या बकी दा कब्रस्तान जेड़ा दो ही शहर तकसीम है, एक ही शहर जिदे अंदर अजकल भी आम जेड़े फौत होंदे ने उन्हां नू दफन किया जाता है, एक पहला हिस्सा जेड़ा उहदे अंदर सिर्फ सहाबा दी जमात मदफून है। और सहाबा वाले कब्रस्तान दे अंदर 1400 साल बाद अगर किसे नू दफन होने का शरफ मिले तो वहाबियों तुहाडे कायद नू मिले। अलामा जहीर नू अल्लाह अपने उस बंदे दी कबर ते रहमत दियां बारशां नाज़िल फरमाना, अल्लाह उन्हां दियां कबरां नू जन्नत दियां क्यारियां बनाना। और तुहानू पता है ऐ मैदान, ऐ जीटी रोड, ऐ सड़कां, ऐ चौक के जिथे कदी अलामा जहीर दी गन गरज लोगां दे कन्नां तक पहुंचदी सी। और सहाबा दा दिफा कर दे प्यारे पैगंबर दे, सहाबा दी अजमत दे फरेरे लहरांदे। अज अलामा और यजदानी दी रूहानी औलाद ते जिस्मानी औलाद मौजूद है इंशाअल्लाह रहमान। अलामा साजद मीर दी क़यादत दे अंदर अल्लाह दी तौफीक नाल ओ काफला जेड़ा चलता आ रहा, जब तक असी जिंदा रवांगे इंशाअल्लाह ये कायम ते दायम रहेगा। असी ना रहते साडियां औलादा, ओ ना रहते उन्हां दियां औलादा, ओ ना रहते उन्हां दियां औलादा, कयामत दियां दीवारां तक पैगंबर अली सलाम दे सहाबा दी अजमत दे परचे लहराउंदे रहे। दुनिया की कोई ताकत इन्हां नूं बोलो सर नबू कर सकती। कैसा प्यारा मंजर, अबू बकर उमर उस्मान अली और सारे सहाबा दोजानो जब बैठे होंगे मजलस में दरबार का आलम क्या होगा। ओ पैगंबर
پیغمبر علیہ السلام آپ دے یار تے آپ دے وفادار جنہ قدم قدم تے نبی علیہ السلام و سلام دی وفاداری دا حق ادا کر کے دکھایا انشاءاللہ الرحمن اونا صحابہ دی محبت دے اندر اج اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث دا ہر بچہ ہر جوان ہر بوڑا ہر بڑا ہر چھوٹا اس پیغام نو لے کے گلی گلی کریا کریا بستی بستی اور نگر نگر انشاءاللہ الرحمن پہنچ رہی ہے اور پہنچتا رہے گا اور کتاب و سنت دی عظمت دے پرچم لہرا رہے ہیں قیامت دیاں دیواراں تک لہران دے رہیں گے اللہ سانو ساریاں نو نبی دے یاراں دا سچا یار بنائے اور کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے الحمدللہ رب العالمین قاری عبد الوہاب صاحب انہاں واسطے دعا فرمانا اللہ